سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتیرے اسلام تے جو کیتے عہدان بتیرے نے سیدہ تیرے پتران دے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینو کوئی دسدا نہیں دنیا حسنین جیا انج صاحب کردار تے انسان بتیرے نے سیدہ تیرے پتران دے اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی اکبر دی عزا ورگی دیسی نہ عزا کوئی نت دین مسیطان وچ آزان بتیرے نے نت دین مسیطان آیا ہے خدا والو قرآن عقل آئے پر زہرا دے گھرانے وچ قرآن بتیرے نے سیدہ دے گھرانے وچ قرآن اور بڑی بابرکت محفل ہے اور بڑی بابرکت رات ہے سارے آمین فرما دینا تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی تابش دیاں مرزانو دیو شفا گھلنا ہے تیرے در تو لقمان بتیرے لے گھلنا